اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اج اسیں سورہ طٰہٰ دی 38ویں آیت توں، آیت دا پنجابی زبان چ ترجمہ ناظرین دی خدمت چ پیش کرن دی سعادت حاصل کرنے آں۔ فرمایا، جدوں اساں تہاڈی ماں دے دل وچ اوہ گل پا دتی جیہڑی پا دتی گئی سی، بئی تسیں اس موسیٰ علیہ السلام نوں صندوق وچ رکھ دیو، فیر اس صندوق نوں دریا وچ سٹ دیو، فیر دریا اوہنوں کنڈے نال لا دیوے گا، اوہنوں میرا ویری تے اس the very چک لوے گا، تے میں تیرے اتے آپدی جناب وچوں خاص پیار دی جھلک پا دتی اے۔ مطلب اے تیری شکل اینی پیاری تے دل نوں موہ لین والی بنا دتی اے بئی جیہڑا تینوں ویکھے گا عاشق ہو جاوے گا۔ تے ایہہ اس واسطے کیتا تاں بئی توں پل جاویں میریاں اکھاں دے سامنے۔ تے جدوں تہاڈی بھین اوپری بن کے چلدے چلدے فرعون دے گھر والیاں نوں آکھن لگی، کی میں تہانوں کسے اجیہی عورت دا پتہ نہ دساں جیہڑی اس بچے نوں پالن دا کم کرے؟ فیر اساں تہانوں پالے جاون دے بہانے پچھاں پرتا دتا، تاں بئی اوہدی اکھ وی ٹھنڈی ہوندی رہوے تے اوہ دکھی وی نہ ہووے۔ تساں فرعون دے اک بے ایمان بندے نوں مار دتا سی، فیر اساں تہانوں اس غم توں وی چھٹکارا دتا تے اساں تہانوں بڑیاں ساریاں ازمائشاں وچوں کڈھ کے چنگی طرح پرکھیا۔ فیر تسیں کئی سال مدین والیاں کول رہندے رہے۔ فیر تسیں اللہ دے دتے گئے ویلے اتے ایتھے آ گئے۔ اے موسیٰ، اس ویلے اوہناں دی عمر، یعنی موسیٰ علیہ السلام دی عمر پورے 40 ورھے ہو گئی سی۔ صدق اللہ مولانا العظیم۔